کے کھڑے ہونا نہیں منگدا میں شیعہ دے گھر چلا دے بندہ ہائے نہ کرے بی بی دی کرمان قبر چ نہ بھولسا میں معاشر چ نہ بھولسا میں بابے دے سامنے روزہ علی فرمایا کیڑا مار بی بی دی اتنا اونچی بولے میرا حسین پچھو لکدا محمد دی دیا زندگی گزر گئی ہے میرے دار لوگوں کو زندگی گزر گئی ہے تھوڑی دیکھ رہی خوشر ٹھیک ہے میں نے کھڑا میں کھیلنے لگا ہوں بندہ جڑا بندہ حاضر ہے بکھریاں بکھریاں وصیتاں پتراں نال بکھریاں دھیاں نال بکھریاں مرشد علی نال بکھریاں بی بی فضا نال بکھریاں 23 سال دی نوکری ہے میں بی بی فضا دی وصیتاں سال ممبر تو نہیں پڑھیاں نہ سنیاں دل کیتا میں سال پڑھیاں سڑک تے ویکھن واسطے ایک لفظ آنے میرے نال رل کے دہرانا چھوٹے بچے بھی دہرانا ماں تے ماں ہوندی ماں تے ایک بار اچھی دہرا لو ماں تے بی بی دی فضا بہن میرے نیڑے آ فضا نو کول بلا کے بی بی دی شاہی چھوڑی میرے بوئے تے آئے بی بی دی انجا کی منیا ایک ہاتھ نال تسا جھولا جھلایا میرے حسین دا دوسرے نال تسا چکی چلائی بی بی دی جدو حسین تنو اماں تے میں بڑا چنگا لگ دے بی بی دی فضا بہن جندا جھولا جھلیندی رہی انو پیاس بڑی لگ دی ہے بی بی دی اج دے بعد میں نہیں ہونا بندہ پانی منگدا رہ جائے انو پانی کوئی نہ دے فضا دی بی بی لارو میرا وعدہ پانی دے سا پر ماں تے ماں پانی منگدے ہو امیر نہیں ہو غریب ہے بی بی ادی دوسرا میرا بڑا ہی امیر ہے بی بی ادی اتنا امیر ہے کدے دھوپ تے نہیں ٹریا یہ میں جملہ آکھن لگا بی بی ادی جدوں بھی دربار چولیاں میں حسن نو چہرہ نہیں دکھدی لیکن میں شیعہ مننا جڑا ہن ہائے نہ کرے ایتھے مینوں صدر یاد آ گئی درجات بلند حیدر عباس گزری دے میرے بھرا صدر لکھی ہوئی بطول رو پڑی حسن نے دیکھا ہے مجھ کو نماز کھانے عقل مار کے دے کلیاں مار مو گیا اللہ مان بی بی ادی نے میرے حسن مارنا بی بی ادی فضا بہن ماں تے ایک باری دہرانا یار ایک باری دہرانا ماں تے ایک باری دہرانا بارش کے موسم میں ویکھنا ماں تے ماں تسی عزادار ہونا جڑا عزادار ہے میں ویکھے ماں تے ماں ہوندی ہے بی بی ادی نہ میرے شبیر نو مارنا انہاں میرے حسن نو مارنا بی بی ادی فضا بہن اج کربلا دی ابتدا ہو گئی بی بی ادی میں جان دیاں علی دے گل وچ نہ رسیاں پائیاں بی بی ادی نہ علی نو ظلم مارنی ہے میرے حسن دے میت تے تیر لگنا بی بی ادی کربلا وچ نہ میری دھیاں نو مارنا دھیاں دا لفظ آ کے تے جبرار رک گئی ہے بی بی ادی پھر آکھو دھیاں نو مارنا ہے فضا دی تو نہ رو جتھے لوڑ پئی میں ہتھاں دا پردہ بنے گا جتھے لوڑ پئی میں کن پیچھے لکے سا فضا دی تیریاں ساریاں منیاں میری ایک مار تیری مہینہ بی بی ادی جدو تیری دھی خطبہ دے تو ضرور آویں ماں تے ماں ہو دے اللہ مان پڑھا ایک صدر وین دی ہن سید اجازت ہے پڑھا دعا چھوٹے بچے کو لے کے کھڑے دروازے والے حضرات تک جتھے جتھے کو کھڑے جتھے جتھے کو بیٹھے ایک باری ہاتھ اونچے کرو اونچے کرنا اونچے ایک دعا بناؤ دعا اللہ میرے عاشق حسین رونا یکم محرم اتھے اوئیاں بیٹھیاں جڑیاں کدی اپنے جنازے تے نہیں دعا منگنا بچہ تسی بھی ہائے کرنی ہے
دعا منگدا میرا اللہ شالا چھوٹے بچیاں دی ماں نہ مرے کڑی کھائے تو صدقے جاوا چھوٹے بچیاں دی ماں مر دے بچیاں نوں نہیں پتہ ہوندا سارے نال کی ہوئے کدے مامے جایا کدے ماسیاں جایا کدے پھوپھیاں جایا جویں جویں شام ہوے بچے ماں نوں لبدے ودے ہوندے جدوں ماں نظر نہ آوے یتیماں نوں جتھے جا ملے بھائی شم پاوندے حضرات ویلا فضا دی یا علی و حسن و علی حسین نہیں لبدا علی دوڑے ماں دی قبر تے لیٹا ہویا عقل مار کدے اماں قبر چ باہر من نظر نہیں کدو کے پیادے کیویں چھگڑی برچھی او آیا قبر دی کیویں اصغر کو دفن عشا کیویں ٹکڑے سناوا ایک شکل بیٹھ دی پیادی قبر تے آئی ہے نبی دی آن امینوں کی کیوں ہے وہ کہ پیادی حالتاں والے در خدا دا امتیاں ہمیشہ بابا تیری دین تیرے نوکرا کہتے مادم ہر بدا بس کرنا آئے بہت کیے پڑھ دے ماں پڑھ دے ماں جانے کیوں آج کھڑے ہونا یہ کسی کو کھڑے ہونا کسی کو کھڑے ہونا